جی ناظرین بجنا دھا دھو کے دھا دھو تے لہوری داونی ماری لہوری داونی ماری لہوری ہائے چٹا جوڑا تے تلے والی کھیڑی تے پرانی ہے ہاں پرانی السلام علیکم دوستو کیا حال ہے ٹھیک ہو جی میں تھوڑا میزبان محمد ناصر تساں دے پیو نانگنی ٹی وی تے ویڈیو شروع کرن تو پہلے اک ہی گزارش کہ اگر تو ساڈا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا تاں کرو چا دوستو آج دا جڑا ولاگ ہے وہ یہ کہ اج اساں سپیشل زکریا دا موبائل گھنونا دے پیا جو تھانوں پتہ ہے بھائی جڑے بندے ایتھے ملن آنے زکریا سان لبدا نہیں کہیں لے کتھے تے کہیں لے کتھے اساں سوچے بھائی تے یہی حال ہے کہ اونوں موبائل گھن کے دینے تاں تے جلے کو مہمان آوے تے کم از کم فون کر کے پتہ تے لگ ویسی بھائی کتھے ودا ہے بات اس نوں اساں چاہن ساں تے وینیا ہن زکریا شکریا آندا پیا میں نہ کہنے باہر نکل میں باہر نکلا کھلا تو بات میاں علی جوزا موبائل شبائل گنیا تھوان لکھوانیا ٹھیک ہے نا نمبر تالن شیئر کو نہ کرسا لیکن دساں ضرور سارن بہت شکریہ جناح بونا دی آمد ہو گئی ہے بھائی ٹھیک ہے نا اسپیشل ودا چھڑا چاؤن گیا ایک بندہ دھا تا دھوتے ڈنگر پچھو چاون گیا میں جانا گیا لاہوری دھاونی مریسی سفر کرنے میاں علی ناراض نہیں تھی ایک شغل میلا زندگی دا حصہ ہے او نال نال رہنا ہے سارے تے تھوڑے انشاءاللہ جی ناظرین بجنا دھا دھو کے دھا دھو تے لاہوری داونی ماری لاہوری داونی ماری لاہوری ہائے چٹا جوڑا تے تلے والی کھیڑی تے پرانی ہے ہاں پرانی ہے نہیں تے ائی کھوے سے کیسے ائی کیسے آ گئی تا پیسے دیکھو کتے چاہیے پیسے تیرے کو چاہیے بھائی ہاں یہ بیٹھ گئے بھائی موبائل نمبر جی ناظرین اساں رابی پلازے پہنچ چکے ہاں سب تو پہلے پہنچے ہاں تو موٹر سائیکل تو لتھے ہاں تو پرچی آلا اساں کہ بھائی تین پرچی گنی ہے زکریے کولو زکریے کول 10 روپیے ہن کونا پرچی والے تے وزا لگ گیا رولا اتو دی جان چھڑائی سے 10 روپیے اساں دتے ہیں تو بس سیدھا اپنے سنگھی دوست پیارے دوست کبیر دی دکان تے اتھے گیا کیونکہ اتو اساں موبائل جیڑا بھی چاون ہوندا ہے تو اس کول چاہنے ہاں اگر تھانوں بھی کسی ضرورت ہوئے تو اس کو لو کبیر کول تو موبائل چائے کرو بہت پیارا تے نائس بندا ہے ٹھیک ہے نا اتھے گیا اتھے زکریا دا موبائل شپائل دے دیا پسند کرے نیا تے وا تنوں پیمنٹ شیمنٹ دساں تساں نال دیکھو کیونکہ جڑا پیچھے بیک گراؤنڈ میوزک لگا ہوا ہے اس دا مزہ نہ تروڑیں دے تساں نال نال او وی انجوائے کرو بہت شکریہ ہزے رہو وزے رہو Oh, yeah.
جی ناظرین ذکر ایک موبائل پسند کر گدا ہے تے اس ڈبا کھولنا ہی اوتھے گیا تے اوزا قد نہ امیج کریندا پہلے پھٹی تلے رکھی سی اوتھے چڑھا ہے واں اس کول ڈبا نہیں کھلدا میں نو سا کیا کہ ڈبا کھول تے موبائل چیک کروا کیونکہ زکری دی ڈیمانڈ آئی کہ موبائل وڈے سپیکر والا ہوے تاں تے میں گانے ساری ریہار سنا تے بھائیوں دی بہت نیک دلی انہاں سانوں اچھی پرائس اچ اچھا موبائل دیتا ہے وڈے سپیکر والا اللہ پاک انہاں خوش رکھے تسے دیکھن والے نوں خوش رکھے انشاءاللہ تھوان زکری دا نمبر وی دساں جن جن پسند ہوسی سان کمنٹ کرے سی تے اساں ضرور دساں جی ناظرین رابی پلازے نکلے ہاں تو زکری نو بھوک لگ گئی ہے کیونکہ پہلی دفعہ شہر گیا ہی اس کے چلو میں کچھ کھا پی گھنا تو پوچھا سے تک میں سموسے کھا سا جڑے وقت سموسوں کا ٹائم آیا تو اساں وقت سپیشل نمکو شاپ تے گیا زکری نو سموسے کھواو بلکہ موبائل زکری کہتا ہے تو ٹریٹ سان دیونی پی گئی ہے ہوں زکری سموسے انجوائے کرتا ہے تو تسا نال نال اپنا میوزک انجوائے کرو جی ناظرین اسا بھائی پھر پھر آ کے شیاں میاں کھا کے موبائل گھن کے ہاں گھن کے آ وڑیا ہاں آ وڑیا موبائل کنے کی دئی ہاں 2500 چ ہاں 2500 چ او جی ہن بیس اتنا کر دے 2500 چ 2500 جی تے اس رات کیتی ہے ہاں اس رات کیتی بھلا تھی ویسا او آ جی ناظرین تسا ولاگ ڈٹھے ٹھیک ہے نا اسا ہن آ تے اپنے شہر دے نال گئے اسا کہ تھئی اینڈ کراں چا جو شہر گیو سے تو کوئی نہ کوئی ہاں بھائی اللہ دے حوالے انگلی ٹی وی دے رہو